ہاں، ہیگا مراثی لگدا جھیر، خیال کاسترو صوبائی وزیر۔ ایہہ صحیح گل اے جی، ہوٹل اکرام دا۔ آہ پتہ نئیں حرام دا۔ اج تینوں میں پٹھا پانا، بابا جی مکوآنہ۔ آہا۔ پٹھا پا لیندے او ویسے؟ جی۔ تسیں جیہڑا زیر بنیا وا۔ نئیں، میں انفارمیشن چاہ نئیں، نئیں، تسیں سیانے بندے او، تسیں سیانے بندے او، ماڑا جیہا نشان لا دیو اگلے نوں۔ میرے ورگے نا۔ ہاں جی، ہاں جی، میرے ورگے۔ کوئی جھٹکے دی مار نئیں میرے دی۔ ویری گڈ، کیونکہ تسیں آ گیا ہن جھٹکا تہانوں آخری جیہڑا آخری جھٹکا تسیں لا سکدے او۔ تہانوں آخری جھٹکا۔ تسیں کلے، ہاں جی، ہاں جی۔ میں پرانا گجھی ہوئی آں تیری۔ آئے ہائے ہائے۔ یاد ای نا؟ آئے ہائے، اسیں تے تہانوں ویکھیا جی، اسیں تے تہانوں اوس حالات چ دیکھیا۔ کیہڑے؟ 16 سال ہو گئے نا مینوں ایتھے ای دھکے کھاندیاں۔ ہاں جی، ہن بڈھی ہو گئی آں میں ایتھے ای دھکے کھا کم وی تے آ گیا نا تہانوں، کم وی تے آ گیا۔ توں جتھے بھیجیا دس، کدی شکایت آئی میری؟ لیکن جتھے میں ہن بھیجنا نا، اوتھوں آؤنی اے۔ ہو گیا۔ کیونکہ ہن میں تہانوں پشاور بھیج رہیا۔ کوئی گل نئیں، میں دلیر پائی گئی آں، جگہ ہونی چاہیدی اے بس۔ میرا نام جگہ ہونی چاہیدی اے، بننا چاہیدا بس۔ او جے چنگی چاہنا تے اپنیاں بھیناں تے کوئی کم تے پا دے۔ اوئے ہوئے ہوئے۔ او مینوں تاں پتہ چلیا۔ بھیناں اپنیاں میرے کول بھیجو، ٹیوشن پڑھاواں تہاڈیاں بھیناں نوں۔ تہاڈے الاہمے آندے نیں پورے محلے چ، میرے کول بھیجو اپنیاں بھیناں۔ او میں ایتھے پینگھ پاؤنی، توں سالیا بھین مرواؤنی۔ او میں تے ہن سمجھیا وا، بابا جی زمین بنجر، او پرے کھلوتے کنجر۔ تہاڈی بھین آپس دی گل، ایہنے اپنے ماں پیو، ایہنوں جان دے۔ کنجر کی ہوندا؟ ہیں؟ ایہہ کنجر کی ہوندا؟ تہانوں نئیں پتہ؟ نئیں۔ آ ہنے ماڑے جیہے موبائل تے گوگل کھول کے نا تے ماڑے جیہا کنجر لکھو، دیکھیں 150 بندے ایداں دے دی فوٹو آ جانی۔ ہاں، تے جیہڑا مین ہونا وا، اوہدے موڈھے تے چٹے رنگ دا صافہ۔ آ توں لے ای لے تاں۔ ساری گل صافے تے پائی جانا۔ اچھا، تسیں اپنے ماں پیو تے پرچہ کرا تا ایہنے۔ کیوں؟ کہندا جدوں کمرے چ جاندے نا، سوشل ڈسٹینس the خیال نئیں رکھدے۔ سالا 20 والی کلفی بنیا اج۔ ہیں؟ دیکھیں جی، آپ خوبصورت ہیں۔ ویسے بابا جی، میرے پیٹ میں درد ہو رہی ہے۔ ہو رہی ہے درد؟ ہو رہی ہے۔ او، تم ماموں بننے والے ہو۔ جیہڑی گل کرنی اوہ ہیگا ای سچا۔ بابا جی، پیٹ چ بچہ۔ تے پیٹ چ ای ہوندا، ہور گلے چ نکل آندا اے بندہ۔ دیکھیں جی، آپ فیصل آباد میں لوگ آپ سے پیار کرتے ہیں۔ اللہ کا شکر ہے۔ فیصل آباد کے باہر بھی کرتے ہیں آپ سے پیار؟ اللہ دا شکر اے۔ میڈم، تسیں 16 سال واقعی سچی مچی لوک، میں اس قابل نئیں ہیگی، لوک جنا مینوں پیار کردے نیں، ایہہ میرے رب دی رحمت اے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ پتہ کی گل اے، لوک جدوں پونڈا پی لیندے، ایہناں نوں نئیں سمجھ آؤندی کی کرنا۔ او جیہڑا پوا پی لین، اوہدا بندے دی نئیں سمجھ آندی، میں تے فیر پوری رن ہیگی آں، میری کتھوں آوے گی؟ جج نال پیار کر کے تے سویرے نوں نہاؤنا وی پے جاندا۔ اوئے آہو۔ میں ویسے روز نہاندی آں۔ ماشاءاللہ، تہاڈا کم صحیح آ۔ ایہہ کنی کو واری نہا لیندے او جی؟ دو تن واری۔ تے تسیں سکدے کیہڑے ٹائم او؟ دو تن واری بڑا ہوندا، ساڈے کول تاں اک واری نہا کے مڑ کے تریا نئیں جاندا۔ صاف ستھرا رہنا۔ تینوں سکی چاہیدی، توں اتے چول پا کے کھانے۔ چل میں نئیں پاؤندا بھائی، توں تیرا دلیا پا لا اتے جیہڑا پاؤنا۔ میڈم، تہانوں کنی دیر ہو گئی ویسے؟ تے 16 سال ہو گئے نیں۔ 16 سال ہو گئے۔ ماشاءاللہ، تہانوں اللہ ہور زندگی دیوے، مگر اک گل ذہن چ رکھنی۔ میں راتی سوچ، شوبے چ مینوں 16 سال ہو گئے نیں، میں ٹائم نال ویاہ کر کے بچہ جمے، میری تے دھی جوان ہو جانی سی، میں اگوں رشتہ لبھ رہیا ہونا۔ چلو ہن جے پتر وی تاں جوان ہو ای گیا نا۔ ایہہ تہاڈیاں سہارا بننا ایہنے۔ ایہہ تہاڈا ایداں دا سہارا بننا ایہنے، کمرے چ تہانوں پا کے تے تماشبین مبارک۔ آیو بھائی، آیو، آیو۔ ایہہ تسیں جو مرضی کر لو، ماشاءاللہ جتھے مرضی پھرو، 16 سال چ پورا فیصل آباد پھریا ہونا تسیں۔ مگر تہانوں اک ریکویسٹ اے تہاڈے کہ تسیں قابل عزت او ساڈے لئی، تسیں گھنٹہ گھر نئیں اوتھے جانا۔ اوتھے کی ہوندا؟ Finger work. Finger work? ادھر رستے بتائے جاتے ہیں۔ کیسے؟ یہ کچہری بازار ہے، یہ منٹگمری بازار ہے، یہ جھنگ بازار ہے۔ آ گھنٹہ گھر۔ آ گھنٹہ گھر، آ گھنٹہ گھر، آ گھنٹہ گھر۔ آہو، گھنٹہ۔ آہ گھنٹہ گھر۔ ایداں دا منڈا کول کھلوتا کہندا ہوندا، "آہ گمٹی آ، آہ گمٹی آ۔" گمٹی سارا، مینوں نئیں پتہ۔ یہ گمٹی کیا ہوتا ہے ویسے؟ یہ گمٹی آپ کو میں دکھانا ہے میں نے نا، آپ نے ریل بازار کی طرف سے جانا۔ آپ اس کو گمٹی کہتے ہیں؟ یہ تو گمٹی؟ نہ کرو، نہ کرو، نہ کرو، آہ تانہہ نوں آؤن لگ پیا وا۔ تے کوئی گل نئیں سالیا، توں تے منہ رکھ لے۔ جی، کی کہہ رہے او؟ میں نے کہا، اس کو آپ گمٹی کہتے ہو؟ ماشاءاللہ۔ ویسے تہاڈے کول وی جگہ ٹھیک آ۔ تسیں چوراں نال جایا کرو، اوہنوں کندھاں ٹپایا کرو۔ ڈزن ہو گیا، ڈزن ہو گیا۔ جس دن کوئی چنگا چور چڑھ گیا تاں اوہنے اوتھے ای اڑ جانا۔ اوہ مڑ کے کلا ڈزم ڈزم ہونا، چور اوتھے ای آ۔ ایہہ تہاڈی خوبصورتی دا، فٹنس دا راز کی اے؟ حرام نہیں کھادا ایہناں نے۔ ہیں؟ صحیح گل اے بھائی، جیہڑیاں عورتاں حرام کھاندیاں نیں نا۔ اوہناں دے سانبا لا لا، سانبا لا لا، سانبا۔ آپے ای۔ آہو۔ اوہ سمجھ آ رہا، بجھ لیا۔ ہاں، ہاں، مینوں سمجھ آ گئی سی۔ آپ سے دنیا پیار کرتی ہے۔ آپ نہیں کرتے؟ ہم بھی کرتے ہیں، ہم بھی پیار کرتے ہیں، ہمیں رسپانس بھی ملنا چاہیے نا اس کا۔ ایہنوں دنیا دسدی آ کہ میں صائمہ نال پیار کردا واں۔ ایہنے فیر موڈھا ایداں رکھدا سی صافا، ہن ایداں رکھن لگ پیا۔ وے نہیں وے، ماڈرن دور آ گیا۔ ماڈرن دور 2021 آ گیا ہے۔ اوہ اودوں دے وقت جیہڑا، اوہ وقت چینج ہو گیا ہے۔ اوہ شہزاد سینمے دے وچ جدوں گڈم بڈم پا، ڈم بڈم پا۔ اوئے، اوہ جدوں ہوندا سی نا، گڈم بڈم پا، ڈم بڈم پا۔ اک عورت نے گڈم بڈم پا کیتا، اوہ چوں ہن اک منڈا۔ کتھے وے؟ لے لا صاحب، اوہنے گل کرنی صاحب۔ سالیا۔ گل کرنی۔ اوہ لے لا، چنگی ہوندا وا۔ اوئے، اوہنے بھاویں ڈبیاں والا صافا کہنا ہووے۔ جی، تے یار تسی میڈم نوں بڑی دیر توں، یعنی کہ راشد صاحب، کم کر رہے۔ میں بڑی دیر دا، میرا ہن فیر دل کرن ڈیا بھئی کم کر لواں، کیونکہ کافی دیر ہو گئی اے میں نہیں کم کیتا نا۔ اچھا جی۔ کیونکہ لاہور چلے گئے، فیر اینی دوروں تاں نہیں نا کم ہوندا۔ تہانوں کداں مزہ آیا جدوں تسی راشد صاحب نال کم کیتا؟ جدوں ایہناں نے بعد چ برش کیتا نا۔ دس۔ ایہدیاں گلاں دا جواب دے آئی۔ میڈم میری گل نہیں سمجھ رہے کہ تسی آپ کہہ رہے 16 سال۔ پرفارمنس کرتی ہیں نا آپس میں ہم۔ تو وہ تو جب بھی فیصل آباد آتی ہوں، کرتی ہوں۔ جب بھی فیصل آباد آتی ہیں، کرتی ہیں۔ ہن نہیں کرنا۔ کیوں نہیں کرنا؟ سچی مچی اک عورت نے نا کیتا سی۔ جی۔ اوہدے وچوں آ، آ۔ صافا لئی رکھ، صافا لئی رکھ۔ آہ دیکھ، اپنی بیگم نوں لے کے نا ٹول پلازے تے چلا گیا۔ فیر؟ اوہ جیہڑا ڈنڈا نہیں اپر نوں کردے، آہو۔ اوہدے تھلے کھڑا کرتا، کہندا میری گل نہیں مندے تے دو تن سر چ ماری ڈا۔ نکلی ہے؟ اور سچی مچی میڈم جی، سچی مچی تسی ایہنوں عام نہ سمجھو۔ ہاں جی۔ ایہہ راشد کمال بڑا اہم بندہ وا۔ ایہنوں اللہ نے جولے شاہ دے، ایہہ تسی جولے شاہ دے چوہے ویکھے؟ آ ویکھے۔ اوہناں چاراں نے پنجی پنجی پا کے معشوق رکھی آ۔ صافا لئی رکھ، صافا لئی رکھ۔ ویسے لگدا تے توں چیسا ایں۔ اچھا جی، چیسے دا پتہ تہانوں کیہنوں کہندے؟ آہو، ایہہ مطلب خسریاں دی زبان چ چیسا کہندے نیں۔ چیسا، جوبن، جوبن وی کہندے، جوبن، جوبن، بچہ جوبن، چیس، چیس۔ ایہہ کہندے نیں سارا کجھ۔ تڑاوا کر کے آ فیر جا کے۔ تواڑا، ہاں، تڑاوا کردا۔ تسی وی پا۔ تڑاوا کر۔ میں تڑاوا کردا، توں بعد چ تے چھمکولا کرنا وا۔ تینوں اوہدے جنی بولی نہیں آؤندی۔ میں نہیں آؤندی۔ اوہدا ابا وی خسرا ای سی۔ ہاں، ایہدی امی نے دسیا۔ نہیں کہ ایہدا ابا خسرا نہیں، نا نہیں، میں، نا، مینوں تاں ساری رات کھپاؤندا رہیا۔ ترساندا رہیا۔ آ، اوہنوں پچھیا بھئی توں ترساندا رہیا۔ ترساندا، کھپاؤندا رہیا، کھپاؤندا رہیا۔ اوہنوں پچھیا بھئی توں کداں کھپدی رہی؟ کہندی، ہائے اللہ، نہیں، میں کوئی شے کھادی سی۔ میری امی دائی سی نا۔ اچھا۔ ہاں، ہن میری بھرجائی آ۔ ویسے ایہہ کہنا، جنے تسی خوبصورت ہو، کہندا تہاڈی نذر اک شعر اے میڈم۔ واہ۔ کہندا میں چڑھیا لاری اڈے توں، میرے نال حسینہ بہہ گئی۔ واہ، واہ، واہ۔ میں چڑھیا لاری اڈے توں، میرے نال حسینہ بہہ گئی۔ فیر دل نال دل ملیا، نالے اکھاں اکھاں وچ کجھ کہہ گئی۔ ہاں۔ میں جھال اتے اتر گیا، اوہ میری جیب دی بھین نوں۔ ایہہ شعر ہوندے آ پاگلا۔ کیہڑے؟ ایہہ شعر بہت اچھا، منڈے نوں بہت اچھا شعر، ویری گڈ۔ شعر سناؤ مینوں۔ بہت خوبصورت شعر سنایا۔ میں، ہاں۔ تیرے ورگے منڈے نوں رات نوں بندہ نہ کوئی لبھے تے اپنے پچھے شیشہ رکھ کے حرص کردا ہوندا۔ تہاڈی نذر شعر اے جی۔ کی؟ پاگلا، آہ شعر ہوندا ای انعاماں والا، ہیں؟ اچھا۔ ایہہ شعر ای آ دیکھ۔ کہ اوہدے ہونٹھ گلاب توں سوہنے ہن، جدوں ویکھدا ہاں ٹھر جاندا۔ اوہدے مکھڑے وانگوں لگدا ہے جدوں سورج شام کوں گھر جاندا۔ تے جدوں کھولدا ہے اوہ زلفاں کوں، جگ مہک حنا نال تر جاندا ہے۔ یار فلک دا انج سوہنا، بندہ ویکھدا ویکھدا مر جاندا۔ لو جی، ایہہ شعر توں بعد سارے بھراواں نے رل کے 100-100 روپیہ ایس منڈے نوں دینا۔ کیوں؟ کیوں؟ ایہدی امی دا کوٹھا زیرِ تعمیر آ۔ دیکھو جی، سیمنٹ دا انتظام ہو گیا، دیکھو سریا کیہڑا دیندا۔ بندہ ویکھدا ویکھدا مر جاندا۔ بندہ ویکھدا ویکھدا مر جاندا۔ ایہناں دا گھر، ایہناں دا بوہا بند سی، بندہ فیر وی وڑدا وڑدا وڑ جاندا۔ واہ، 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 واہ۔ اوئے ہوئے۔ جیہدا نہیں وی دل کردا، اوہ وی کردا کردا کر جاندا۔ اوہ تاں فیر چڑھدا چڑھدا چڑھ جاندا۔ ایہہ تاں اوہی گل ہو گئی نا۔ کہندا تیرے سینے اتے دو وکیل۔ آیا، آیا۔ تے تیرے موڈھے اتے اک صافہ۔ دیکھو جی، اوہ جیہڑا سپرنگاں والا گدا وا نا، ڈبل ہونا چاہیدا۔ اوہ کیوں؟ کیونکہ میں اک واری اوہنوں تانہہ نوں کراں، دو واری آپے ہی آوے آ۔ توں بھائی ہے کون اوئے؟ سر، تینوں مزہ آئے گا بالکل۔ سر، میں پتہ کی اے، صرف پیسے صرف مزے کر کے خرچ رہے آں جناب۔ سر، وچ اے سی۔ مزہ ہونا چاہیدا۔ میں نا، میں بڑا پچھتا رہیا واں، مینوں نا پچھلے ہوٹل چ مزہ نہیں آیا۔ اج تہانوں مزہ آئے گا سر۔ ہاں جی، اج آؤنا چاہیدا مینوں۔ اے سی کنوینٹر آ، تسی یقین منو اپنی مرضی دا۔ اوہ وی لگا رہوے، اوہ وی لگا رہوے، اے سی وی لگا رہوے، لیکن مزہ آوے مینوں، مزہ چاہیدا مینوں۔ مزہ آئے گا سر، گرم ٹھنڈا پانی اے، تسی اپنی مرضی the temperature کر لو تے نہاؤ، انجوائے کرو سر، مزہ آئے۔ نہیں۔ مزہ، مزہ۔ میں سمجھ گیا سر، روم سپرے باہر دے ملکاں دے آ، یقین منو مزہ آئے گا۔ کلیاں۔ نہیں۔ بالکل، بالکل، پانی اینا ٹھنڈا وی ہو جاندا وا کہ تسی انج کر کے نہاؤ گے ٹھنڈا پانی نال۔ او نہیں۔ مزہ۔ بالکل ٹھیک آ، سیٹ علیحدہ وا، کموڈ لگا، اوہدے اتے بہہ کے جو مرضی کریو، بھاویں اخبار پڑھیو سر، مزہ آئے گا تہانوں۔ پانی انج کر کے شاور ماریو، مزہ آ جائے گا سر۔ تہاڈے ہوٹل چ ہجے کنجر چلے نہیں؟ نہیں، نہیں جی، آئے ہونا صافہ لے کے۔ آ لے صافہ ویرے اپنا۔ توں اپنا لے، میں اپنا لینا۔ بھا جان، پتہ کی اے، مینوں کمرہ اس طرح۔ ٹھیک آ، کمرہ تہانوں دے دینے آں۔ رینٹ اوہدا زیادہ سر، 4000 روپیہ رینٹ اے۔ 4000 گھٹ وا۔ سر، 24 گھنٹے دا۔ 4000 گھٹ آ، وزن بہتا وا۔ 4000 وزن دے حساب نال نہیں بندا ویرے۔ سر، تسی ریڑھا تے نہیں؟ ایہہ تسی تاں پتہ نہیں کیہڑا کم شروع کیتا، تہانوں تے چاہیدا پیسے بہت زیادہ لینے، کیونکہ جداں تسی مزیاں دے کنٹینر لوائے آ۔ سر، لیکن نا کمرے دا، صرف کمرے دا، کنٹینر ول دھیان نہ دیو، صرف کمرے دا 4000 روپیہ کرایہ اے سی والے دا 24 گھنٹے واسطے سر۔ 4000 روپیہ 24 گھنٹے دا؟ جی سر۔ تے 12 گھنٹے دے کنے پیسے بھا جی؟ 2000 روپیہ سر۔ 12 گھنٹیاں دا 2000 روپیہ؟ جی، جی۔ تے 6 گھنٹیاں دا؟ سر، 1000 روپے۔ 3 گھنٹیاں دا؟ 500 روپیہ سر۔ 1.5 گھنٹے دا؟ 250 روپیہ سر۔ ادھے گھنٹے دا؟ 90 روپے۔ 20 منٹاں دا؟ کنے؟ 20 منٹاں؟ 20 منٹاں دا۔ 30 روپے سر۔ آہ 30 روپے لو جناب۔ او ہیلو۔ او کدھر؟ ایہہ 30 روپے پھڑو بھا جان، میں آؤن جان کرنا۔ ایہہ کیویں دا کسٹمر سی؟ جیہڑا اگے 10,000 دے گیا، اوہ کیہڑا چلنا وا؟ اوہ ویسے آپس دی گل اے، ایہہ تے اصلی نیں۔ ویسے ہے تے اصلی آ۔ چلو کوئی نہیں۔ ایہہ تے نقلی تاں ہی ہوئے نیں۔ نہیں، نقلی نہیں ہیگے، ہے تے 1000 والے۔ چلو بندے نوں دل دی تسلی تے ہوندی آ۔ ایہہ سارے نقلی۔ ہن کی گل آ؟ گرم پانی نہیں آ رہیا۔ ہاں؟ کوئی کمرے دا بالکل مزہ نہیں آ رہیا، اس طرح تاں نہیں ہوئے گا۔ اسی انویسٹمنٹ کیتی اے۔ کنے چ؟ اسی پیسے خرچے نیں۔ 30 روپے۔ سانوں چیزاں دیو جیہڑیاں جیہڑیاں کہیا وا، سانوں ملنا چاہیدا وا مزہ۔ ٹھنڈا گرم پانی کرو، چلو گرم پانی۔ توں 30 روپے دتے آ، تینوں ٹھنڈ لگدی اے نا؟ ہاں۔ توں ہتھاں نال پھوکا انج کر۔ 30 روپے، جنی دیر اسی ہیگے نا، سانوں ساریاں چیزاں چاہیدیاں۔ ایہہ کی بدتمیزی اے؟ تیرے سامنے ہو رہی آ۔ لو جی بی بی جی، گرم پانی کر رہے آں 30 روپیاں چ۔ 30 دی کر رہے آں۔ کی تسی اپنے ہوٹل دا معیار کرتا او؟ بس یار۔ اوہنے پیسے گھٹائے نیں۔ واہ جی واہ۔ او چڑھن تے دے 2 گھنٹے واسطے، 20 بندیاں دا بینچ لگ۔ مینوں مزہ بالکل نہیں آ رہیا۔ کی ہے؟ کی ہے ہن؟ پانی زیادہ گرم کر کے آیا وا۔ نارمل کر کے آ۔ ایہہ کیہڑا راڈ آ جیہڑا ایہنے 1 سیکنڈ چ پانی گرم نہیں کردا؟ لو جی بی بی جی۔ ہاں۔ نارمل کر آیا۔ نارمل کر آیا۔ چنگا تسی منیجر صاحب ایتھے۔ بانہی آ میرا گھر۔ نہیں، بانہی آ ایتھے جانور۔ لو جی، ہن اس طرح میں ہاں جی، ایک سو۔ ہاں جی۔ آہ کی اے؟ ہاں جی، چلو اچھا منیجر۔ حیدرا پوت۔ کیا حال ہے؟ ایہہ تسی بھیجی آ؟ پلیز، آپ کو پیسے ملیں گے، آپ پیچھے ہٹ جاؤ۔ کتنی کیوٹ ہیں آپ۔ Oh, thank you. کتنی پیاری ہیں آپ۔ Thank you. اچھا، آپس کی بات ہے۔ ہاں۔ ایک پپی ہو جائے۔ ہاں۔ اوئے، گیلے۔ ہاں، مزہ آئے گا، پیسے دوں گا آپ کو۔ کیا بدتمیزی ہے۔ چلے گا، چلے گا۔ پہلے تو میرا اک پپی ہوئی اے، اک پپی ہوئی اے۔ صوبیہ پپی منگ رہیا اے۔ حالانکہ ایہدے اپنے بل۔ ہاں جی، ہاں جی، کرو گل۔ کتنے سویٹ ہو۔ پتہ چل گیا میرا۔ اور پھٹے منہ سالیا، کن دا پردہ پاڑتا، رہ وی ایہی گیا سی۔ ذلیل انسان نہ ہووے۔ ہور سب ٹھیک ٹھاک؟ اچھا بئی تہانوں ہوٹل چاہیدا؟ ہاں جی جناب، آؤ۔ ہوٹل چ کمرہ چاہیدا؟ آئے میڈم کی طرح آیا۔ آپ کو کمرہ ملے گا۔ ہاں۔ بہت VIP کمرہ ملے گا۔ ایہنوں کاہدے لئی دینا وا ایہنے؟ کاکا، آ 5 منٹ۔ مجھے امیر پارٹی لگ رہی ہے۔ سر، پتہ کی، کسے کمرے دا وی فلش نہیں پھسیا، نہیں تے تہانوں دے دینا سی۔ فلش نہیں پھسیا، سالے اوہنے بڑا کہندا منہ نہ کڈھنی۔ آ 5 منٹ لائٹاں بند۔ بالکل مزہ نہیں آ رہیا مینوں۔ تینوں ایہہ دس سالیا، پانی کداں دا چاہیدا؟ مینوں کوسا کوسا چاہیدا۔ کوسا کوسا چاہیدا سالا۔ ایہدی بھین دا کوسا چاہیدا۔ ہاں۔ ادھر، ادھر کمرہ۔ حالانکہ سالیا، کوسے ورگا تیرا منہ۔ توں کون اے دیوا؟ آیا کدھر اے، دسو تسی؟ اچھا، میری بات سنیے۔ جی، ہاں جی۔ آپ سنگل ہیں یا ڈبل ہیں؟ جی؟ سنگل ہیں یا ڈبل ہیں؟ بھائی، 1 منٹ، ذرا لیڈی سے بات کر لیں۔ تسی اردو نہ بولو، تہاڈی پنجابی چ بھین نکلی اے۔ بات ایسے ہے۔ آپ سنگل ہیں یا ڈبل ہیں؟ ایہہ تے سنگل اے، تیرے کن دی میل کھانا چاہندا ای۔ تیرے وچ رہ گیا۔ تے تیرے نکل گیا۔ ہاں۔ اچھا، لوکاں چ بابے آؤندے، چ ہرے کتے آؤندے۔ توں وی کرن ڈیا، توں وی کرن ڈیا۔ ہاں۔ میرا ہی منڈا لگا۔ تیرا منڈا ہو نہیں سکدا۔ کیوں؟ اوہدے تے بولوں صحیح اے، تیری تے بھین نکلی اے۔ اچھا، بھین نکلی اے۔ توں نہیں کرن ڈیا۔ نرم شے نوں سیک لگا۔ ہاں۔ تے کافی لگا۔ بات ایسے ہے محترمہ۔ ہاں۔ کنجری دے بچے۔ بجھ لیا، بجھ لیا، بجھ لیا، بجھ لیا، بجھ لیا۔ آئے کدھر ہو؟ آیا جی میں کمرہ لین۔ ہاں جی۔ آپ سنگل ہیں یا ڈبل ہیں؟ آپ کو کیسا چاہیے؟ آپ کو ڈبل دوں گا، ڈبل، ڈبل۔ اوکے۔ ایہنے ڈبل دی جگہ ٹرپل دے دینی۔ ایہہ پہلوں آپ۔ اچھا، میری بات سنو، اسے آپ لوگ خود ہی ڈیل کرو۔ Okay, okay. ارے یار، میں اندر آپ کو ڈیل۔ تمہیں ڈیل نہیں۔ وہ یہ آخری ہے، آخری بس۔ ویسے نا ایداں کسے نوں چھڈ کے نہیں جائیدا سالیے۔ کہندا وی آخری ہے۔ جے اوہدا منہ خراب آ تاں تیرا وی خراب آ۔ اتلا نہیں، ادھر جاؤ۔ اوہ کڈا اوہدے بھرا نوں پتہ یار۔ جی، آپ ریسپشن۔ آؤ جی، اگے آؤ بھائی جان، ایتھے آ جاؤ، مارکیٹ چ۔ ادھر ہی آؤ نا، جو بنیا۔ Hello, hello. ایہہ کدھر آ، دسو تسی؟ بھائی، کمرہ چاہیدا وا۔ اوہدے وچ چاہیدا کی اے تہانوں؟ کمرے دے وچ تولیہ، ٹشو، عورت۔ اچھا۔ اور او یار، او جیہڑا شکور آ، او کتھے آ؟ او جیہڑا دلہ وا؟ اوئے آہو، شورا۔ شورا۔ پوما، پوما شورا۔ اچھا۔ آہو۔ پوما گریوی والا۔ کیہڑا؟ کڑی دے نال خسرا فری۔ جناب، او کسٹمر بڑا چودھری قسم دا وا۔ او اک منٹ، اک منٹ، فون آ گیا۔ ٹشو، تولیہ وی چاہیدا، نال کڑی وی منگدا وا۔ اچھا، اک منٹ، فون کر۔ سن لو، سن لو۔ ہاں جی، ہاں جی شیخ صاحب، کی گل، بچی کہنا نہیں مندی؟ آ کراؤ ذرا گل بچی نال۔ کی گل اے شیخ صاحب نال، کہنا نہیں مندی؟ کی؟ او توں سنگ پڑوانا؟ لکھ لعنت۔ کچھ نہیں ہوندا، چلن دے۔ ماریا بچیا۔ اچھا، 2000 ودھ دیندا اے؟ چل ٹھیک آ، آن کے برش کر لئیں۔ کتیا۔ ہاں، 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 چودھری صاحب، بچیاں۔ عورت چنگی اے۔ میں کہندا ایداں دیاں بچیاں، ہاں، تسی ویسے اپنیاں بھل ای جاؤ گے۔ ساڈیاں تے ہے ای بریاں، توں چنگی بلا۔ لو جی، بچی آ رہی۔ کیہدے تھلے؟ سر، ایتھے آ رہی۔ اچھا، ایتھے آ رہی۔ ہاں جی۔ اورے آ ادرک۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تینوں کیہنے کہیا بئی اس ہوٹل چ بچیاں لے کے آؤنے؟ توں ریڈ پاؤن آیا ایتھے؟ ہیں؟ آ چاچا جی نے کہیا۔ ایہدا ویاہ ہویا، ایہہ پہلی اسلام۔ سلام کہو جی، چھڈو، بچے نیں ایہناں دی، غصہ نہیں کرنا تسی۔ ہاں، السلام علیکم جی۔ آواز پہنچی اے بھائی جان؟ پہنچی آ، سارے بولے۔ آ تینوں کردا وا کھل کے۔ کھل کے، کھل کے سلام کرو بھائی۔ ایتھے جیہڑی وی آؤندی، آؤندی کھل کے ای آ۔ ہاں جی۔ اوئے آہو، ایہہ 25، 30 سال پہلے اک کھل کے عورت آئی آ، ہاں۔ اوہ چوں اک منڈا آ، ہن اوہدی بھین نکلی آ۔ آ سالا جس منجی تے ہویا، سویرے انج ہو گئی۔ آ جدوں ہویا نا۔ والے نوں محلے چ واشل کہندے۔ ایتھے کنیاں گلاں کرنے آ۔ آ جدوں ہویا۔ اے ماشاءاللہ۔ بالکل مزہ نہیں آیا۔ کیہڑا مزہ بھائی، ساڈا مزہ خراب کری جانا۔ اسیں پیسے خرچے نیں، اسیں پیسے نہیں خرچے نیں پیسے۔ سانوں، میں آپ اندر کمفرٹیبل محسوس نہیں کر رہیا، مینوں پلیز مینوں کمرہ چینج کر کے دیو۔ سالیا، کمفرٹیبل تینوں سکھایا کیہنے آ؟ میں تینوں دس دواں، میں تینوں دس دواں۔ تے توں اپنے پیو دا، میں سپیلنگ دس کی آ؟ ایہدے ہیگے آ کمفرٹیبل۔ لکھ لعنت، لکھ لعنت۔ بھائی جان، کمفرٹیبل صاحب، اُرے آؤ۔ او توں کون آ بے واسطہ، کوئی پیسے کھوہن والیا۔ میں نہیں تینوں دسنا ویرے، ایداں چغلی ہو جاندی اے۔ اوئے ہوئے۔ بھائی جان، میری گل سنو۔ سوکھے بندے دی قبر لگن ڈئی آ۔ Hello. Hello. Hi, how are you? Very good, very good. Thank you. آ پیسے لے لے یار، کمرہ مینوں لگدا نال دا وی لینا پینا۔ ارے، 30 روپیاں چ۔ What you mean? ہاں جی؟ What you mean? ایہہ سارا کم اے۔ ہاں، نال دا ای آ، نال دا، بالکل نال، دروازے نال دروازہ۔ اوہ کہندی، "What you mean?" آہو، نال ای آ۔ اوئے، ایہدا مطلب کی آ؟ ایہدا مطلب ہیگا وی نال دا دروازہ وا۔ لے۔ سالا جنے کو کمرے دے پیسے دین ڈیا، جیویں اسیں آوازاں لائیاں، "کڑیو بالو، کمرے ونڈی دے لئی جاؤ۔" بھائی جان، میرے نال تہاڈی کوئی لگدی اے؟ کیوں؟ او تینوں میں کی کہیا اے؟ بھائی جان، کم سے کم منہ تے سدھا کرو۔ ایہہ سر بس توں اترے نیں جی ہنے۔ ایہہ تاں کر کے ایہناں دا منہ نہیں سدھا ہیگا۔ بس چوں اترے او، فیر الٹی کرن نوں جگہ لبھن ڈیا۔ اوئے بکواس نہ کر، اپنا کم کر۔ دیکھو جی، میری بات سنو۔ اچھا۔ آپ نے کدھر آئی؟ ویسے تیرا منہ ایں آ جیویں 1.5 لکھ دے مٹھے چوپے۔ ایہہ منہ ای ایں ہو گیا۔ یار کون آ بھائی ایداں دے ہوٹل چ؟ بہت کسٹمر اچھے رکھو ہوٹل دے۔ آپ کتنے کیوٹ ہیں نا، how sweet. کمرے مینوں لگدا سارے لینے پے جانے ہن۔ سالیا، تینوں سارے کمرے وی 130 دے دے داں گے، جنے توں پیسے دین ڈیا۔ میں 5-5 منٹ صرف پکھا چلاؤنا وا، جدوں اوہنے بند ہونا میں باہر آ جانا۔ اپنا کم اینا کو ای۔ ایہہ پکھا تینوں چاہیدا کیہہ لا وا؟ پکھا تینوں اوہ چاہیدا، دیکھو آہ پکھا دیکھو، آہ صحیح آ بالکل۔ کاکا، او کاکا، کیہڑی؟ ایہہ پکھا اوہ، دیکھو اک پارا تے دیکھو ہوا کنی ٹھنڈی اے۔ ارے، ہوا ہی نہیں آ رہی۔ اچھا۔ ایہہ سالے دا اک پر وا۔ آہ دیکھو۔ کمپریسر نال دو لگے آ۔ ایہہ سچی اوہ مچی تناں پراں والیاں دے نال اک لگا ہوندا وا، اوہدا اک سڑ جے بند ہو جاندا، ایہدا اک تانہہ وی چڑھ جے کم چلدا رہندا۔ ایہہ دیکھو سوہنی۔ لگے کیا ہوئے ہیں؟ کمپریسر۔ کیا لگے ہوئے ہیں؟ کمپریسر۔ وہ کیا ہوتا ہے؟ اوہ تہاڈے نہیں نا لگے۔ اوہ جیہڑے ایہناں دے گھر لگے آ۔ ایہہ محترمہ۔ کتے دیا پترا حرام۔